قلوبنا بالحسين اللهم زين أخلاقنا بالحسين اللهم زد في علمنا بالحسين اللهم ارزقنا زيارة الحسين وفي الآخرة شفاعة الحسين کریم اللہ صفی عزا بچھائی قبول فرما حاضرین دا ٹوریا قبول فرما جڑے ہاتھ چاہی بیٹھے ہو تے امین نہیں پیا دے قرآن مجید اللہ پاک دا فرمانا ہے ادعونی استجب لکم اسا اپنی پنجابی زبان ترجمہ کریں تو خدا قرآن جو حکم پیا دیندا ہے اے عبد خدا تو بندہ ہو کے میری بارگاہ جو منگدا جا میں پروردگار ہو کے عطا کرے دا میں روایات جے جڑی دعا حج اکبر تے قبول نہ ہوے مجلس حسین قبول ہوندی ہے کافی تو زیادہ بیٹھے ہو مل کے امین اکو رحمن اللہ جڑے ٹورین ٹورایا قبول فرما میرے بھائی دی صفے ادا وچھائی خرچ اخراجات لنگر نیاز نظام انسرام رحمن اللہ اپنے دربار وچ قبول فرما اس وقت تک کہ مومن مومنن موت نہ دے میں جس وقت تک اس جا دی زواری نہ ہوئے او جا جتے بہن وے دی رہی بھیرا اس دا لیا دیر بندیاں دی ہے نکل گئی شہدی یا گھڑی استجابت دی ہوئے میں اگلی دعائی منگ دینا رحمان اللہ اس وقت تک موت نہ دے میں جس وقت تک اس جا دی زواری نہ ہوئے او جا جتے شام میں علی دی دی بے کے سفر کرے دی رہی رحمان اللہ وارث حق حجت خدا امام زمند ظہور تاجیل فرما دعا دی قبولیت واسطے حاضری دی آمد واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ بالکل دو یا ترے منٹ دی حاضری میں نہایت ادب نال مشکوراں بابا سید عامر ربانی شاہ صاحب دا انہاں اپنے قیمتی ٹائم وچ مینوں ٹائم دتا اجازت ہے میں ذکر پاک شروع کراں مجمع ڈھیرے سلوات دینی پڑھو جی میں گھرانہ لے کے سلوات ہے اللہم صلی اللہ تھوڑی جی ایک کو تا دے میں اجازت ہے بھائی اعوذ باللہ سمین علی تے قرآن لے چپ کر جاوے
جوانی بھی ہاتھ چھوڑے میں قرآن دی آیت پیا پڑھدا ویکھساں کتنی زبان ہیں جڑی قرآن دے نال متمسک ہے اجازت پڑھا قرآن دی آیت اللہ سید الاولیاء امام الہدا امیر المومنین سید تو ہن آدے تڈی قید ریا اے ایک یہ ڈڈوین ہی پڑھنا ہے یزید سجاد وطن تے ولوان تیریاں قیداں رہا ان گھر ون وسا چاچا سی قیدی دی کہ چھٹ خوش ہوندا امام دی رات وت پئی اے پتر دا سہارا لے کے پس دے کے فرمانے تو ہن آدا تڑی قید ریا اے میرا سارا پور مرا کے تڑی شار دے وچ ریاں رات روندا سید دا مینوں نہیں بھلدا ہسدے ہنوا جدایا بین دفنا ویدا پیاں کافی بندیاں دی اکھاں دے وچ ہنج آ گئی ہے چلو جڑا جھولی پھلا کے بیٹھا ہے کوشش کیتی جو ہے یا ہنج نکل پوے تے اس عبادت شریک نہیں ہو سکیا وینو سنے نا جس تے ملک وچ میرے حصے دیاں مجلساں ہو گئیاں سیدا دے وطن تے وینا پہلے لٹ کر بلا دیے آدھے سجاد لٹ جو منگنے کوئی لٹن والا ہک جاد ہائی جتنی بچ گئی لے ورگے